السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. ماں ایک باغ بہشت دا بوٹا تے
ٹھنڈی جس دی چھاں در درد کے پین انانوں تے مر گئی جس دی ماں وہ عبد ستارا ماں پیو پیارا تے جاوے چھوڑ دچنانوں وسدا ملک تمامی دسے وسدا ملک تمامی دسے یا کہ قبرستان انہانوں تمام قسم دی حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات تمہیدات ایک اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے درود و سلام آقائے دو جہان امام الانبیاء والی بطہا بدر الدجا شمس الہدیٰ آمنہ دلال شیمہ دویر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآہل بیتہ اجمعین دی ذات پاک واسطے دوستو بزرگو اللہ والو نوجوان ویرو دعا ہے اللہ رب رحمان دے کولوں جس خالق جس مالک جس رازق جس داتا جس مشکل کشا نے سانو اپنی خاص رحمت دے نال اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی ہے میں دعا کرنا اللہ پاک میرا آنا تسا احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ الہی دے اندر قبول منظور فرما کے ساڈے سارے آواز دے کل قیامت والے دن ذریعہ نجات بنائے میں دعا کرنا اللہ پاک مینوں صحیح صحیح معنی دے اندروں کتاب سنت دی روشنی دے نال حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سماعت کر کے میرے سمیت اللہ رب رحمان سانو عمل کرنے دی توفیق عطا فرمائے محترم بھائیو عزیز ساتھیو بزرگو نوجوان ویرو اج دا جو میں تسا احباب دے سامنے پیغام دعوت میسج لے کر کے آیا ہاں عظمت والدین دے حوالہ دے نال چند گزارشات کراں گا مئی دے مہینے دے اندر دوسری اتوار والے دن مدر ڈے منایا جاندہ ہے لیکن اسلام نے سانو ماں دے نال حسن سلوک کرن دا باپ دے نال پیار اور محبت کرن دا شفقت اور الفت کرن دا ہر ٹائم ہی ہر دن ہی درس دیتا ہے
جدوں اولاد بڑی ہو جائے جوان ہو جائے ادا فرض ہے کہ والدین دی خدمت کرنا، والدین دے نال محبت کرنا، والدین دے نال حسن سلوک کرنا، والدین دے نال پیار اور محبت دے نال پیش آنا، یہ ہر مسلمان نوجوان دے اتے فرض قرار دے دیتا جاندا ہے۔ محترم بھائیو، اے نہیں کہ مئی دے مہینے دے اندر اتوار والے دن اسی والدین دی خدمت کریے، پورا سال ہی والدین دے نال پیار اور محبت نہ کریے۔ اسلام نے سانو یہ درس نہیں دیتا، بلکہ اسلام نے سانو جڑا درس دیتا ہے والدین دے نال حسن سلوک کرن دا، ماں دے نال پیار اور شفقت کرن دا، کیونکہ ماں نے تینو جنم دیتا ہوندا ہے، 9 مہینے تکلیفاں در تکلیفاں برداشت کیتیاں ہوندیاں نے۔ قرآن دے اندر آندا ہے کہ تسی اپنے والدین نو اف ولا تنہرہما، اف تک بھی نہیں کہنا۔ کائنات دا پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک آن والا آیا، آ کر کے نبی پاک علیہ السلام دے کولوں سوال کیتا، اللہ دے رسول جی میں اپنی ماں نو کندھیاں تے اٹھا کر کے حج کرایا ہے، کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے یا نہیں کیتا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا، او پروانیاں آن والیا، سوال کرن والیا، فرمایا تو تا اس دن دا بھی حق ادا نہیں کیتا جس دن تیری ماں نے تینو جنم دیتا سی، تو پیدا ہویا سی، تیری ماں نو تکلیف ہوئی سی۔ لیکن اج اسی کہیے کہ والدین اسی جوان ہو گئے ہاں، ہن اسی اپنی من مرضیاں کرنیاں نے، بس مئی دا مہینہ آئے، اتوار دا دن آئے، اس دن اسی والدین دے نال حسن سلوک کر لینا ہے، اس تو بعد ساڑھے اتے کوئی حق نہیں میرے بھائی۔ والدین دے سانو اس دین اسلام نے ہر دن ہی والدین دی خدمت کرن دی تلقین کیتی ہے، والدین دے نال پیار کرن دی، والدین دے نال محبت کرن دی، اور والدین دی خدمت کرن دا درس دیتا ہے سانو دین اسلام نے۔ لیکن اساں قرآن دا مطالعہ نہیں کیتا، اساں حدیث دا مطالعہ نہیں کیتا، بس دنیا دے اتے جس طرح دنیا چل دی پئیے، دنیا دار ہو کر کے اسی چل دے پئیاں، فلاں دن آئے گا، مدر ڈے آئے گا تے اسی منا لواں گے، فلاں مدر ڈے آئے گا اسی والدین دے نال حسن سلوک کر لواں گے، مدر ڈے آئے گا تے والدین دی اسی رج کے اس دن خدمت کر لواں گے۔ نہیں میرے ویر، نہیں میرے جوان، اگر تو والدین دی خدمت نہیں کرے گا، والدین دے نال حسن سلوک نہیں کرے گا، والدین دے نال محبت تے شفقت نہیں کرے گا، اللہ دی قسمیں پھر تیرا بڑا برا انجام ہوئے گا۔ وہ انجام نبی پاک علیہ السلام نے بھی دسی ہے۔ آئیے میں جڑا مطالعہ کر کے آیا ہاں تو ہاڈے سامنے رکھاں گا، جڑا والدین دا نا فرمان ہوئے گا، نا فرمانیاں کرنے والا ہوئے گا، بدبخت دا، اللہ پاک نے پھر دنیا تے بھی انجام دکھا دیندے نے جڑا والدین دا نا فرمان ہوندہ ہے۔ آئیے غور کرنا اللہ پاک دے قرآن دے، اللہ رب الرحمن قرآن مجید دے اندر کی ارشاد فرما رہے نے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ
وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما۔ حضرات دی بغار سب تو پہلا اللہ نے اپنی توحید کا اعلان کیتا ہے اس آیات دے اندر۔ اللہ فرماتے نے فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اللہ فرماتے نے اوہ کائنات دے لوگوں عبادت کرنی ہے تے میں رب رحمان دی کرنی ہے، سجدہ کرنا ہے، کسی اور دے در تے جا کر کے نہیں جھکنا۔ اللہ فرماتے نے میرے در تو علاوہ کسی اور در تے اگے جا کر کے اپنی زمیناں نو نہیں جھکانا، کسی اور در تے جا کر کے اپنے متھیاں نو نہیں رگڑنا۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ فرمایا کوئی پریشان ہے تے پریشانیاں میں رب رحمان دے سامنے رکھنیاں نہیں، میں رب رحمان تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی، میں رب رحمان تو علاوہ کسی دے کے جا کر کے نہیں جھکنا، میں رب رحمان تو علاوہ کسی اور تے کونوں جا کر کے اولاداں دے سوال نہیں کرنے۔ اللہ نے اس آیات دے اندر سب تو پہلا اپنی توحید دا اعلان کیتا ہے۔ اوے ویر جی دو چک دے باسی آئیے میں جڑی بات کرنا چاہنا ہاں۔ اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا والدین دے نال اس نے سلوک کرنا ہے، والدین دے نال محبت کرنی ہے، والدین دے نال پیار کرنا ہے۔ اے نہیں کہ اساں کہنے اساں والدین نو ایک مکان بنا دیتے تے اس نے سلوک کر لیا ہے، اساں والدین دی خدمت دا حق ادا کر دیتا ہے۔ نا ویر جی وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اے نہیں کہ والدین نو ایک مہانہ طور تے سب والدین نو پیسے دنیا تے حق ادا کر دیتا ہے۔ نا ویر جی اے حق ادا نہیں ہویا، والدین دا کتے پلکھیاں دے اندر نہ رہی ہے، حق ادا نہیں ہویا۔ فرمایا والدین دے نال حسن سلوک کرنا ہے، والدین دے نال پیار اور محبت کرنی ہے۔ حضرات دی بکار او یار سونیا کتے اس پلکھیاں دے اندر نہ رہی، مئی دا مہینہ آئے گا تے دوسرا اتوار آئے گا تے مدر ڈے ہوئے گا، ساڈے جواناں نو پتہ ہی کوئی نہیں ہے۔ ویر جی میں دیار جمعے تے اندر پیغام تے دعوت ضرور دینا اپنے نوجواناں تے بزرگاں نو، میں اپنے ساتھیاں نو اے میرا حق ہے کیونکہ پیغمبر علیہ السلام دی حدیث ہے، فرمایا بلغوا انی ولو آیا۔ اللہ نے علم دیتا ہے تے لوگاں تک پہنچانا چاہیے، ساڈا کہ کوئی منے یا نہ منے۔ ویر جی میں ترجمے دے اندر یہ پیغام تے دعوت دیا کرنا وا۔ فرمایا اوے کائنات دے لوگو اے نہیں کہ سال بعد ایک دوار آئے تے مدر ڈے آئے تے اسی منان لگ پئیے، اس دن دے اندر والدین دی خدمت کریے، پورا سال والدین دیاں نافرمانیاں دے اندر اساں گزار دنے آں، پورا سال ہی والدین دیاں اساں نافرمانیاں دے اندر، ماں باپ دے نال بدتمیزیاں دے اندر گزار دنے آں۔ نا ویر جی نا والدین دے نال قرآن کہہ رہی ہے، اللہ دا قرآن پہ اعلان کر رہی ہے، فرمایا وَبِالْوَالِدَيْنِ
وبالوالدین احسانا، والدین دے نال پیار کرنا ہے، والدین دے نال محبت کرنی ہے۔ اور سونے اگر تک تیرے ماں پہ زندہ نے، اگر تک تیرا ماں باپ زندہ ہی تے ماں باپ دی خدمت کر لے، ماں باپ دے نال شفقت دے نال پیش آیا کر، تے پھر کسے کہن والے نے بڑیاں پیاریاں باتاں لکھیاں نے، کسے کہن والے نے بڑیاں پیاریاں باتاں کیتیاں نے۔ پتہ کی کہندا ہے لکھ آن بہاراں وچ گلشن، لکھ آن بہاراں وچ گلشن، ول باغ دے مکھ پر تامنا نہیں، آواز مارنی نہیں ہو کسے ماں پیو وانگو۔ اور ویر جی اگر تیرے ماں پہ دنیا تو ٹر گئے تے پھر تینوں پیار تے محبت دیاں آوازاں نہیں آنیاں، پھر تینوں کسے نے پیار دے نال تیرا تو گھر دے اندر جائیں گا، تیرا متھا بھی چومن والا کوئی نہیں ہوئے گا۔ آواز مارنی نہیں ہو کسے ماں پیو وانگو، پت کہہ کے کسے بلا منا نہیں، آواز مارنی نہیں ہو کسے ماں پیو وانگو، پت کہہ کے کسے بلا منا نہیں۔ او جے میں لاڈ لڈائے، او جے میں لاڈ لڈائے ماں پیو پیارے، اور ماں زندہ سی باپ زندہ سی تے ماں باپ اپنیاں اولاداں دے نال بڑے لاڑ لڑاندے سی۔ او جے میں لاڈ لڈائے ماں پیاری، اے میں لاڈ کسی لڑامنا نہیں۔ اوے دل روندا رہندا اے عثمان میاں، او دل روندا رہندا اے عثمان میاں، جان والیاں نے مڑ کے آمنا نہیں۔ اور ویر جی اگر والدین دنیا تو چلے گئے پھر کسے نے پیار تے محبت دیاں آوازاں دے نال نہیں پکارنا۔ آج ماں پہ زندہ نہیں ہے، آج تیرے والدین کر دے اندر اے پیار کرن والے تے محبتاں والے انت اللہ دی قسم عزت کر لے۔ اگر ٹر گئے نا اے ویر سونے آئے والدین تے ماں پہ دنیا تو چلے گئے تے پھر پیار کرن والا کوئی نہیں ہوئے گا۔ اے ویر جی عزت کرے اگر اللہ دا قرآن کہہ رہے، اللہ دا قرآن پہ اعلان کر دائی فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ۔ اور ویر سونے عام والدین دے نال حسن سلوک کرنا ہے، کیونکہ سانو قرآن نے دسی ہے والدین دے نال پیار کرنا ہے، کیونکہ سانو قرآن نے دسی ہے والدین دی نال حسن سلوک کریں گا اللہ بھی راضی ہو جائے گا، تیرے والدین بھی راضی ہو جان گے۔ اگر ماپیاں دے نال پیار نہیں نہ کریں گا آباد زمین تے تیرے ماپے ناراض ہو جان گے، آسمان تے بیٹھا آسمان دا رب ناراض ہو جائے گا۔ اور ویر سونے اس ماں دے نال محبت کریا کر، ماں نو گالیاں دے کر کے نہ پکاریا کر، ماں دے نال یار میں ایسے ایسے بدبخت بھی جوان دیکھنے جڑے اپنی ماما نو گالیاں دیندے نے، جڑے اپنی ماما دے نال پیار تے محبت نہیں کردے، اپنے ماں نو بلاندے نے، بلان دی تمیز دا پتہ ہی کوئی نہیں کہ میرا
میرا ماں یا میرا باپ ہے، والدین نو بلان دا ہی نہیں پتا نا ویر جی۔ اللہ دا قرآن کہہ رہی ہے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، والدین دے نال اس نے سلوک کرنا ہے، والدین دے نال پیار اور محبت کرنا ہے۔ آئیے غور کرنا میرے پیغمبر دا فرمانا ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دے رہے ہیں، حضرت ابو ہریرہ فرماتے ہیں ایک دن پیغمبر علیہ السلام نے فرمایا ہی، نبی پاک علیہ السلام فرماندے ہیں، فرمایا او بندہ برباد ہو جائے، او بندہ تباہ و برباد ہو جائے جس بندے نے اپنی زندگی دے اندر ماں باپ نو تے پایا لیکن خدمت نہیں کی دی، ماں باپ نو تا اپنی زندگی دے اندر پایا ہے، اپنے ماپیاں دے نال پیار تے اس نے سلوک نہیں کیتا، فرمایا او سب بندہ نک کھا کلود ہو جائے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے او بندہ تباہ و ذلیل و خوار ہو جائے۔ صحابہ نے پوچھا اللہ کے رسول جی کیڑا بندہ ہے؟ فرمایا او بندہ جس بندے نے اپنے ماپیاں نو، جس بندے نے اپنے والدین نو اپنی زندگی دے اندر پائے تے لیکن خدمت نہیں کی دی۔ ویر سونیا خدمت کریا کر والدین دی، والدین دے نال پیار اور محبت کریا کر۔ ایک دن نہ میرے محبوب پیغمبر تشریف فرمانے، صحابہ بیٹھے ہوئے نے، میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا او بندہ بدبخت بندہ ہے جڑا اپنے ماپیاں نو گالیاں دیندا ہے۔ اوے جواناں تے بزرگاں اج تو اپنے والدین دے نال اس نے سلوک نہیں نہ کردا، اج تو اپنے والدین دے نال بدتمیزیاں دے نال پیش آنا ہے، اج تو اپنے والدین دے نال پیار اور محبت نہیں نہ کردا۔ فرمایا او بندہ بدبخت بندہ ہے، او بندہ ذلیل و خوار بندہ ہے۔ جی اللہ دے رسول جی، صحابہ سوار کرن لگ پہ اللہ دے پیغمبر علیہ السلام دے کولوں، اللہ دے رسول دے کولوں سوال کر رہے نے، اللہ دے پیغمبر جی ایسا کیڑا بدبخت بندہ ہے جس بندے دے بارے تسی اج کہہ رہے ہو وہ فلاں بندہ بدبخت ذلیل و خوار بندہ ہے۔ صحابہ نے سوال کیتا، نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے والدین نو گالیاں دیندا ہے۔ صحابہ کہندے نے اللہ دے رسول جی کیڑا ایسا جوان ہے، کیڑا ایسا بندہ ہے جیڑا اپنے والدین نو گالیاں دے گا۔ اج اسی والدین، اج تا اللہ دے رسول جی کوئی اپنے والدین نو گالی دینا برداشت نہیں کردا، تسی کہندے ہو کہ جیڑا اپنے والدین نو گالیاں دے گا او بدبخت بندہ ہے۔ تے پیغمبر علیہ السلام نے فرمایا، کائنات دے پیغمبر نے فرمایا او بندہ جڑا اپنے دوست یار بیلیاں دے والدین نو گالیاں کڈ دے، حتیٰ کہ نبی پاک علیہ السلام نے فرمایا گویا کو اینجیے کہ اپنے والدین نو گالیاں دیندا ہے۔ اج گالی دین تو پہلا سوچ لیا کر میں کسے دے والدین نو گالیاں دینا وا، کیا میرے ماں باپ نو گالی تو نہیں پہنچ رہی، میں کسے دے والدین نو گالیاں دینا گے کتے میرے ماں باپ نو گالیاں تے نہیں جا رہی ہیں۔ اوے جوانا عزت کرنی ہے، قرآن کہہ رہی ہے، اللہ دا قرآن ہے، فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین دے نال اس نے سلوک کرنا ہے، اوے والدین دے نال پیار اور محبت کرنی ہے۔ آئیے غور کرنا کائنات دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے کول کان والا آیا، یمن تو چلے تے میرے پیغمبر علیہ السلام دے کول آ گیا، نبی پاک
پاک نے فرمائے آن والے خیر کی لین واسطے آئے اللہ دے رسول جی میں دین دیاں گے اوے جواناں تے بزرگاں میری طرف توجہ کریں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھا کہن لگا اللہ دے رسول جی میں دین سیکھن واسطے آیا ہاں میں دین دیاں باتاں لین واسطے آیا ہاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سوال کیتا اوے آن والے دس تیرے گھر تیرے والدین دے کولوں پیچھے کون ہے فرمایا کوئی نہیں فرمایا تیرا کوئی ویر ہے فرمایا کوئی نہیں آج میرا اے پیغام دنیا تے جا رہا وا آج اے میری دعوت دنیا تے جا رہی ہے حضرات اج اسی دولتاں کمان واسطے باہر دے ممالک دے اندر چلے جانے ہاں والدین پیچھے رول جاندے نہیں اج اسی دولتاں دے پیچھے دنیا دولتاں دے پیچھے والدین نو چھڑ دینے ہاں حضرات تیری بکار اللہ نے دولتاں دتیاں نے تے والدین دی خدمت کر لئی ایسے دیکھے نہیں اللہ دے رستے دے اندر بڑے خرچ کرنے والے نے اللہ دے رستے دے اندر لوگاں نو بڑا غریباں دے اندر خرچ کرنے والے نہیں لیکن ایسے بھی بدبخت دیکھے نہیں باہر تے لوگاں نو بڑی اپنی ماں باپ بنان واسطے بڑے تقسیم کرنے آ لیکن تیرے ماں باپ گھر بڈھے نے ماں باپ نو تو پوچھ دئی کوئی نہیں نا ویر سونیا ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے اگر تو بار مال تقسیم کرنا ہے گھر پہلا ویکھیا کر تیرے ماں باپ بھی نے ماں باپ نو دیا کر اوے قدر کر لینا دنیا دے اوتے قدر کر لیں گا رب تینو عزتاں وی عطا کر دے گا رب تینو دولتاں وی عطا کر دے گا رب تینو دنیا تے رہ کر کے تینو بڑیاں عزتاں عطا کرے گا کیونکہ اللہ دا قرآن کہہ رہے ہوا بالوالدین احسانا اور ویر جی والدین دے نال حسن سلوک کر والدین دے نال پیار اور محبت کر میں تا کتاب دا جدو مطالعہ کر رہے ہیں سویر جی میرے طرف دیکھے ایک امام صاحب کہندے میں اپنی ماں دے نال کدی کھانا نہیں کھادا میں اپنی کدی ماں دے نال کھانا نہیں کھایا کردا سی تے لوگاں نے پوچھیا امام صاحب لوگ تے ترسدے نے اپنے والدین دے نال بیٹھن تو لوگ تے ترسدے نے کہ والدین دے نال بیٹھ کر کے کھانا کھائیے امام صاحب تسی کیوں نہیں کھانا کھاندے سن امام صاحب کہندے نے میں اس وجہ تو کھانا نہیں کھاندا سی کہ میں لقمہ کتے اپنی ماں تو پہلا لقمہ نہ لا لواں جتھے میری ماں نے لقمہ لانا سی کتے جتھے میری ماں دیاں نظراں سی اس جگہ تے کتے میں لقمہ لا لیندا تے کتے ماں دا نافرمان نہ ہو جاندا اس وجہ کر کے میں ماں تو ڈردا سی ماں دے نال کھانا نہیں کردا سی گا ایمان ماں دے نال کھانا نہیں کھایا کردا سی اور ویر سونے اگر ماں دی اجے وی تینوں قدر دا نہیں پتہ لگا جا اس میرے ویر کو جا کر کے سوال کر جے دے ماپے دنیا تو ٹر گئے نہیں اس میرے ویر دے کو سوال کریا کر یار تینوں قدر دا نہ پتا ہوئے او دے کولوں چلا جایا کر جدی ماں دنیا تے ٹر گئی ہے جن نے جوانی دے اندر اپنے والدین دا جنازہ کندھیاں تے اٹھا کر کے قبرستان چھڈیا آئے نے او یار سونیا انہاں دے کولوں کدی سوال کر لیا کر پوچھیا کر والدین دی قدر دا انہاں نوں پتہ ہوندا ہے جے ماں باپ دنیا تو ٹر جان انہیں پتہ ہوندا ہے جے ماں چھوٹا جہا ہوئے تے ماں چھڈ کر کے دنیا تو چلی جاوے اج تے میں ایک انٹرویو دے اندر سن رہا سا ایک انٹرویو دے اندر سوشل میڈیا دے اوتے ایک ویڈیو وائرل ہوئی حضرات دی بکار ایک ویڈیو وائرل ہوئی تے انٹرویو دے اندر ماں نو جوان تے ماں نو ہولڈ آن دے اندر بنت فاطمہ دے اندر جا کر کے بنت فاطمہ ہولڈ آن میں لاہور دے اندر اپنی ماما نو جا کر کے لوگ ظالم بدبخت ہوتے چھڑ آندے نہیں تے انٹرویو دے اندر ماما رو رہیاں نہیں ماما دیاں اکھاں دے وچوں آنسو نکل رہے نہیں تے ماما کہندیاں نے ساڈے بچے لال سانو تے چھڑ کر کے چلے گئے سانو ملن واسطے بھی نہیں آندے ساڈے نال ملاقات کرن واسطے بھی نہیں آندے او ویر سونیا خدمت کر لے اگر تو دنیا تے رہ کر کے اپنے مال
والدین دے نال اس نے سلوک نہ کیتا ہے اللہ پھر تینوں دنیا تے رسوا کر کے رکھ دین گے پھر اپنے والدین دے نال اس نے سلوک کریا کر او عزتاں چاہنے اگر چاہنے دولت مل جان والدین دے کولوں دعا ملیا کر اج تے تو جانے مسجداں دے اندر کتے کس بزرگ دے کولوں دعا لین واسطے جانے نا ویر دعا دا یار سونے گھر دے اندر دعاواں پیاں نے والدین دیاں دعاواں تے آسمان چیر دیندیاں نے والدین دیاں دعاواں لیا کر تے بد دعاواں دے کولوں بچیا کرنا حضرت دی وقار ماں دے نال پیار کرے گا اللہ عزتاں دے گا او ویر ماں دے نال بد سلوکیاں نہ کریا کر کیونکہ یار سونیا جے دے ماپے ٹر جاندے نے انہاں نوں پتہ ہوندا ہے اے رمضان دا مہینہ گزریا ہے ایک جوان مینوں جوان کہہ لگا قاری صاحب اگے ماں ہوندی سی تے ساری ٹائم اٹھا لیندی سی ہن ماں بھی کوئی نہیں دنیا دے ساری ٹائم خود اٹھنا پیندا ٹائم نال اٹھ کے کنے سانوں کھانے کھلانے نے قاری صاحب اگے میں ساری ٹائم نہیں بھی اٹھدا سی میری ماں ناشتہ لے کر کے میری ماں سحری لے کر کے سرانے کھڑی ہوندی سی پوتو اٹھ گلو سارا دن بھکا پیاسا نہ کتے مر جائیں ماں اپنے پتر نو لقمے منہ دے وچ پایا کر دی سی او ویر جی ہجے بھی تینوں ماں دی قدر دا سمجھ نہ آوے اس میرے ویر کولوں چلا جایا کر عید دا موقع ہے تے جدی ماں تے بابا دنیا تو ٹر گئے نے اس میرے ویر کولوں پوچھیا کر تیرے ماں باپ نہیں ہے تے خوشیاں کیویں منانا ہے خوشیاں دے موقع تے اللہ دی قسم دل روندا خوشیاں دے موقع تے او یار دور جان دی کی لوڑ ہے آپ طالب علم تیرے سامنے کھڑا ہے ماں دعاواں کریا کر دی سی میرا لال ماں گھر دی اندروں مدرسے دی اندروں کارانا تے ماں متا چومیا کر دی سی تھوڑا جی عرصہ گزریا 2-4 سال سی مینوں پڑھ دیا ماں دنیا تو چھڈ کر کے چلی گئی مینوں ماں دے الفاظ اج تک نہیں بھلے اللہ دی قسم میری ماں مینوں کیا کر دی سی بیٹا عثمان آتے بیٹا عثمان ان لوگاں نوں پڑھ کر کے دکھانا ہے کہ نہ کتے تو وچوں ہی بھج جائیں میں لوگاں نوں کیا کراں گی میں لوگاں نوں تیریاں تقریراں سنایا کراں گی میں اپنے رشتہ داراں نوں کیا کراں گی میرا بیٹا دین دا دائی بن گیا ہے لوگاں نوں تبلیغ کرن والا بن گیا ہے اللہ دی قسم اج گھر جائی دے جمعہ پڑھا کر کے کہ ماں متھا چومن والی کوئی نہیں ہے ماں پیار کرن والی کوئی نہیں ہے اوے قدر کر لے اج بھی قدر کر لے گا ماں ٹر گئی تے ماں دوبارہ نہیں لبنی اگر نہیں نہ قدر دا پتا او چلا جایا کون یتیم بچیاں تے کولوں عید والے دن رو رہے ہوندے نے میں تے ایک ویڈیو دیکھی سوشل میڈیا دے اوتے ایک قبرستان دے اندر بچے گئے نے رات دا ٹائم تے لوگاں نے پوچھا یار تانوں ڈر نہیں لگدا بچے کہہ لگے سانوں ڈر کیویں لگے قبرستان دے اندر ہمارے بابا اور ماما ادھر سوئے ہوئے ہیں میرا باپ اور میری ماں اس قبرستان دے اندر سوئی ہوئی ہے او ویر سونیا آ میں ایک کتاب دے اندر پڑھ رہا سا عبد المالک مجاہد حضرت عبد المالک مجاہد دی کتاب دے اندر واقعہ لکھیا ہویا ہے عبد المالک مجاہد نے حضرت دی بکار کہندے ایک سکول ہے اس سکول دے اندر ایک ملازم لگی ہوئی ہے اس ملازم دی ایک عورت ہے او دی اکھ کانی ہے تے او دا بیٹا بھی اس سکول دے اندر پڑھ رہا وا سکول دے اندر بیٹا بھی پڑھدا پیا ہے تے اس حضرت اس عورت نے سوچیا میں جاواں تے صحیح کلاس دے اندر اپنے بچے نوں جا کر کے اپنے بچے دے بارے جا کر کے استادیاں نوں پوچھ کر کے آواں ماں چلی گئی کلاس روم دی اندر جا کر کے اپنے بیٹے دا نام لے آ ساری کلاس نے ماں نوں ویکھیا تے ہنسنا شروع کر دیتا ہے ماں نوں اس ماں بیٹے دی ماں نوں ویکھ کر کے سارے طالب علم ہنسنا شروع ہو گئے نے ہس دے پے نے کیونکہ اس
ماں دی ایک اکھ کانی سی تے بیٹا کڑا ہویا تے باہر جا کر کے اپنی ماں نو کہندے ماما دوبارہ میری کلاس میں نہ آنا، دوبارہ میری کلاس وچ نہ آئی، کیوں کہ تینوں ویکھ کر کے طالب علم جڑے میرے دوست یار بیلی نے میری بےزتی کر دینے، ماما دوبارہ میرے کلاس روم میں نہ آنا۔ ماں کہندی ہے ٹھیک ہے پتر جس طرح تو راضی ہے۔ حضرات دی بکار وقت گزرتا گیا بیٹا بڑا ہو گیا، جوان ہو گیا، پڑھ لکھ گیا تے جدو پڑھ لکھن تو بعد بیٹے نے ماں نو دسے پوچھے بغیر شادی بھی کر لئی۔ ماں نو کسے خوشی دے اندر کیوں کہ ماں ایک اک تو کہانی سی کہ میرا دوست دیکھے گئے، میرے دوست دیکھ کر کے میری بےزتی کر دے رہی ہے۔ ماں نو کسے خوشی دے اندر بھی شامل نہیں کیتا گیا۔ اس جوان نے ایک دن ماں نے سوچیا کہ میں اپنے پتر نو ملے آواں، پتر تا مینوں نہیں ملدا۔ ماں انج کر کے لاہور دیا گلیاں دے اندر ماں انج کر کے ایک دن نظرات دی بکا رہی ہے، ماں انج کر کے اپنے بیٹے دے کولوں چلی گئی ہے، دروازہ کھٹکھٹایا تے بچے باہر نکلے تے بچیاں دے کولوں بچیاں نے کیا کہ ابا جان بابا ایک عورت آئی آنکھ سے کانی ہے، ایک عورت آئی ہے باہر۔ بابا باہر آئے تو دیکھیا ماں نو ویکھیا تے تکے مارن لگ پیا او ظالم تے بدبخت۔ ماں نو تکے مار کے کہندا ہے میں تینوں روکیا سی کہ میرے بچیاں دے سامنے نہ آئی، میں تینوں روکیا سی تو میری بیوی دے سامنے نہ آئی۔ او بدلا کہن لگا ماں روندی روندی واپسی گھر دے اندر چلی گئی ہے۔ روندیاں جدو ماں گھر دے اندر گئی نا ویر جی میں اج پیغام دینا ہے والدین دی قدر کرنی ہے۔ ماں گھر دے اندر گئی تے کاپی پینسل پھڑ کر کے ایک خط لکھن لگ پئی ہے۔ خط لکھیا ہے کہ ماں اس دکھ دے اندر ہی دنیا تو چلی جاندی ہے، ماں دنیا تو چلی گئی ہے۔ اس بیٹے نے سوچیا کافی دنوں تو بعد وقت گزردا گیا، بیٹے نے سوچیا انج کرنا ہے میں جانا وا اپنی ماں دا پتہ لے کر کے آنا، میں کلیا جاواں گا نہ میرے بیوی تے بچیاں نو پتہ ہی نہیں ہوئے گا۔ وہ چلا گیا جس بستی دے اندر ماریا کرتی سی، ماں پینڈو سی بستی دی رہن والی، آپ شہر دے اندر رہن والا سی۔ اوے ویر جی سونے پیغام دعوت لے جا، ماں جڑی سی پنڈ دے اندر رہن والی ہے جدو شہروں پنڈ دے اندر گاؤں دے اندر گیا جا کر کے اپنے گھر دے اندر دیکھیا تے تالا لگا ہویا ہے تے ہمسایہ نو پوچھیا، ہمسائے کہہ لگے تیرا نام لیندی لیندی دنیا تو چلی گئی ہے، تیرا نام لیندی لیندی تیری ماں دنیا چھڑ کر کے چلی گئی ہے۔ حضرات محترم اوے تو چک دے باسیا حضرات دی وقار لوگ کٹھے ہو گئے، وہ کہنے لگا میں اتنا ہی بدبخت اپنی ماں زندگی دے اندر اپنی ماں دی میں قدر نہیں کی تھی۔ لوگ اکٹھے ہو گئے، ایک آن والا آیا تے رکا لے کر کے آیا ہے، جدو رکا پڑیا نہ گیا رکے دے اتے ماں نے کچھ باتاں لکھیاں ہوئیاں سی تے باتاں جدو انہوں رکا دیتا کہ تیری ماں تیرا رکا تیرے واسطے رکا لے کے گئی ہے۔ تیری ماں کیا کر دی سی میرا بیٹا ایک کدی نہ کدی کرتے ضرور آئے گانو ہے میرا رکا دے دیا جائے، اے میرا جڑا کھاتے اس میرے بیٹے نو دے دیا جائے۔ خط پڑھ لگ پیا تے اکھاں چوں آنسو آ گئے تے خط دے اُتے لکھیا سی بیٹا میں تنگیاں برداشت کیتیاں تینوں پالیا، میں مصیبتاں میں غریب اور سی تینوں میں پالیا تے بیٹے نو کہن لگی بیٹا تینوں پتہ سی نہ میری ایک کہانی سی، کہن لگا حضرات دی بکار ماں کہن لگی میری آنکھ پتہ نہیں سی تینوں کیوں کہانی ہوئی سی۔ حضرات دی بکار ماں نے خط دی اندر لکھیا ہے کہ تو چھوٹا جیا سی تیرا ایکسیڈنٹ ہو گیا سی تے میں ڈاکٹراں دے کولوں تینوں لے کر کے گئی میں جدو ہاسپٹل دے اندر تینوں لے کر کے گئی ڈاکٹراں نے کیا کہ ایدی ایک اکھ نہیں پے گئی، ہائے میں قربان جاواں ماں
ماما قربانیاں دندیاں نے او ماں کہہ لگی اوے پتر ڈاکٹراں نے جواب دے دیتا ہے کہ تیری اکھ نمی پائے گی عبید کتے انتظام ہی نہیں کر سکتی سی تیری اکھ دا غربت سی غربت کے اندر میں انتظام نہ کر سکی لیکن ڈاکٹراں نو میں کہا ڈاکٹرو میری اکھ کڈو میرا پتر بچ جائے میری خیر ہے میرے پتر دی اکھ کانی نہ ہوئے ماں نے اپنی اکھ کڑوا کر کے اپنے بیٹے دے ڈروا دیتی ہے حضرت دی بکار اے جڑا خط پڑھن والا روئی جاندے تے روندا پیا ہے تے ماں نے لکھیا ہے ساری زندگی میں لوکاں دے کم کر کے تینو پڑھایا تے لکھایا تو میری عزت ہی نہ کیتی تو میں نے ساری عمر ہی تو مینوں دکھ دے تکلیفاں دے اندر دیندا رہیا حضرت دی بکار اوے ماں ہوندیاں نے جڑیاں اپنے پتراں دے بارے قربانیاں دندیاں نے او ویر سونیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے فرمایا جڑا بندہ دنیا تے رہ کر کے اپنے والدین دی عزت نہیں کردا وہ بالوالدین احسانا والدین دے نال حسن سلوک نہیں کردا والدین دے نال پیار اور محبت نہیں کردا حضرت دی بکار پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کائنات دے پیغمبر فرماندے نے فرمایا او بندہ دنیا تے ذلیل و خوار ہو جائے گا او بندہ دنیا تے ذلیل و خوار ہو جائے گا او آخرت دے اوتے بھی ذلیل ہوئے گا آئیے آخری حدیث سناواں تے بات ختم کریے کائنات دے پیغمبر جناب محمد نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کولو ایک آن والا ہے تے آ کر کے سوال کر رہے اللہ دے رسول جی جدو ماں پہ دنیا تو ٹر جانا اللہ دے پیغمبر جی جدو تو ماں باپ دنیا تو ٹر جان تے سانو پھر کی کرنا چاہیے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو تو آدے ماں یا باپ دنیا تو ٹر جاوے تو اپنے ماں باپ واسطے صدقہ جاریہ بن جاوے اپنی ماں دے نام دا کتے کوئی نلکا تے کنواں بنا دے اپنی ماں دا اوے ویر سونیا اولاداں صدقہ جاریہ ہوندیاں نے والدین دا ایک حق اولاد دا والدین دے اوتے والدین دا اولاد دے اوتے بھی حق ہے والدین جدو دنیا تو ٹر جان ویر سونیا جدو ماں پہ دنیا تو ٹر جانے جدو ماں باپ دنیا چھڑ کے چلے جانا پھر اپنے والدین دے حضرات صدقہ جاریہ بن جیا کر مسجد دے کام ہون والے تے مسجد دے کام کروا دیا کر تو دنیا دے اوتے رہ کر کے والدین دے واسطے صدقہ جاریہ بنے گا اللہ تیرے والدین نو جنت عطا کر دے گا حضرات والدین دا صدقہ بن صدقہ جاریہ اولاد جڑی والدین دا صدقہ جاریہ ہے حضرات دی بکار مئی دا دوسرا اتوار اندہ ہے جیسے مدر ڈے منانے ہیں کہ یہ ماں دا دینے اج ماں دے نال حسن سلوک کرنا ہے اوہ ویر سونے دین اسلام نے سنو ایک پیغام دیتا ہے دعوت دیتی ہے میسج دیتا ہے درس دیتا ہے دین اسلام نے وبالوالدین احسانا ہر دن ہی ہر ٹائم ہی ہر سیکنڈ ہی والدین دا احترام کرنا ہے اس نے سلوک کرنا ہے والدین دے نال پیار اور محبت کرنا ہے جڑا بندہ والدین دے نال حسن سلوک نہیں کرتا اس بندے دا اللہ پاک دنیا تے انجام دکھا دے نے اللہ پاک سانو سارے انو والدین دے نال پیار اور محبت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین